شب میلاد ورگے رات کوئی نہیں شب میلاد ورگی منظر کوئی نہیں کعبہ کوثین ورگا تے نقطہ چینیاں نقطے نو جنم دتیا انج تے غین وی لگدا عین ورگا تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی پتر کوئی نہیں شاہ سکلین ورگا اس ماں دا جگرا ویدنا سر جن واریا پتر حسین ورگا جن واریا پتر حسین ورگا رات کوئی نہیں شب میلاد ورگی رات کوئی نہیں شب میلاد ورگی منظر کوئی نہیں کعبہ کوثین ورگا تے نقطہ چینیاں نقطے نو جنم دتیا انج تے غین وی لگدا عین ورگا تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی پتر کوئی نہیں شاہ سکلین ورگا اس ماں دا جگرا ویدنا سر جن واریا پتر حسین ورگا پتر حسین ورگا اور ایک روایت آپ کی نظر کروں گا کہ محفل نعت چ بیٹھن والیاں تے محفل نعت چ بیٹھن والیاں تے اللہ پاک نے کرم کمائے ہوئے نے تے اپنا کوئی کمال نی رب دی سوسا یا آپ ہی رنگ چڑھائے ہوئے نے تے جنے آئے نے آپ دی بزم اندر لج پالا دے سارے بلائے ہوئے نے انج لگتا ہے میں نو فیضانے تے کملی والے کملی والے تشریف لے آئے ہوئے نے کملی والے تشریف لے آئے ہوئے نے تے او دی یاد سیاں ج منا رہے ہاں او دی یاد سیاں ج منا رہے ہاں جدے لئی کائنات سجائی گئی ہے تے رستہ ویکھ دے رہے جدا نبی سارے ہستیو تشریف لے آئے ہوئے تے ایسے محفلوں ایویں نہ سمجھ بیٹھی بدل نور دی اس محفل تے چائی ہوئی ناظر شاہ او محفلا کری جانے ڈیوٹی جنا دیا کان لائی ہوئی ہے ڈیوٹی جنا دیا کان لائی ہوئی ہے تے دو جہان انہاں نوں سلام کر دے دو جہان انہاں نوں سلام کر دے تیرے در دے جڑے مرید بن گئے تے تیرے در دے ٹکڑے کھان والے کوئی بابو تے کوئی بایزید بن گئے تے جنہ تیرے حسین نال ویر پایا او جہنمی
بن گئے کوئی داتا بن گئے کوئی طاہر بن گئے کوئی داتا بن گئے کوئی فری